إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم الذي
خلق الموت والحیات لیبلوکم الذی او ذات جس نے خلق الموت والحیات او ذات جس نے پیدا کیتا موت نو والحیات اور زندگی نو لیبلوکم ایکم احسن عملا زندگی اور موت نو اس واسطے پیدا فرمایا تاکہ میں نیک اور صالح اعمال دیکھ سکاں، اچھے اعمال دیکھ سکاں۔ اللہ الرحمن دی او ذات جس نے زندگی عطا فرمائی، زندگی تو بعد اندر موت دیتی اس واسطے کہ میں نیک اعمال دیکھ سکاں انہیں زندگی دا وقت کیویں گزارے ہے۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے جس مالک نے اپنی رحمت اور اپنا فضل فرمایا کہ ساڈی زندگی دے اندر پھر ایک مرتبہ جمعے دا دن آیا اور جمعے واسطے اسی اللہ دے گھر اندر اکٹھے ہوئے۔ اللہ پاک قبول فرمان۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، جس وقت تو لے کے اللہ الرحمن نے اپنی رحمت فرمائی، اور اپنا فضل اپنا انعام فرمایا، اللہ پاک نے خطابت دے شعبے دے اندر اپنی رحمت دے نال خطابت دا موقع بخشیا۔ اللہ پاک اس بات نو جاندے نے کہ بڑے بڑے مرکزاں دے اندر اور بڑیاں بڑیاں کانفرنساں دے اندر ملک پاکستان اور سعودی عرب دے اندر بھی اللہ پاک نے اگر گفتگو دا موقع بخشیا، بے غم اور بے فکر ہو کے گفتگو کردہ، اگر ایک لفظ بھی نہ پڑھدا ویسے ہی ممبر رسول تے کھڑا ہو جاندہ تے کدے اللہ پاک نے مایوس نہیں سی کیتا۔ لیکن میں سمجھنا اپنے تھوڑے جے علم اور تھوڑے جے ناقص علم دے مطابق
کہ جس طرح انسان نو کسی چیز تے مان ہوندا ہے تے مان دے نال بندہ کوئی کم کردا ہے تے اس مان دے اعتماد تے بندہ منزل تے پہنچ جاندا ہے۔ اور مینوں اس بات دا مان ہوندا سی کہ میری ماں دی دعا میرے نال ہے تے اللہ الرحمان دیاں رحمتاں ہون گیاں، کچھ بھی نہیں پلے، لیکن اللہ پاک دعا دی برکت دے نال رحمت فرمان گے۔ تے پھر دسنا ماں جی اللہ نے بڑی عزت رکھی ہے، بڑے خطیباں دے اندر اللہ نے بڑی عزت دے نال نوازے ہے، خوشی دا اظہار کرنا۔ اج پہلا جمعہ انہاں تو بعد اندر اللہ ہی جاندا ہے جو دل دی کفیت ہے، لیکن سارے ساتھی احباب اللہ کولوں دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ بلکہ میں تے کہاں گا انسان نو اس وقت صحیح معنی دے اندر اس چیز دا علم ہوندا ہے جدو بندے دے نال پریکٹیکل طور تے معاملات پیش آندے نے، یا دوسرے لفظاں اندر سمجھو کہ جدو بندے دے دل نو ہاتھ پیندا ہے تے پھر بندے نو پتہ چلدا ہے کس بھا وک دیے۔ اللہ کولوں دعا ہے جنہاں دے بھی ماپے دنیا تو ٹر گئے اللہ سب تے رحمت فرمائے، تے جنہ دے حیات نے اللہ انہاں نو صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ اے میرے مالک دیاں مرضیاں نے، انسان دی اس کائنات اندر سوچ ہوندی ہے، ایک ذہن ہوندا ہے کہ میں اپنی زندگی واسطے کچھ نہ کچھ زیادہ رائے اکٹھا کر لواں کہ جدے نال اپنی زندگی احسن انداز نال گزار سکاں۔ اس حوالے دے نال نا اللہ پاک نے اپنے قرآن اندر تھوڑا جہا اشارہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا، قرآن دے نا ایک مقام تے اللہ نے پہلے اس انداز نال اعلان کیتا۔ اللہ فرماندے نے دنیا دے اندر زندگی گزارنے والو، دنیا دے اندر اپنا زندگی دا وقت گزارنے والو، پہلا سب تو نا اللہ پاک نے اس بات دی طرف اشارہ فرمایا جیڑی میں آیت ابتدا دی اندر پڑھی ہے نا، او دی اندر اللہ نے اعلان کیتا۔ اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ نے فرمایا کہ میں ہی او ذات میری، یعنی اللہ اپنا تعارف خود کروا رہے نے کہ میں مالک ہی ہاں، میں خالق ہی ہاں، کہ میں ہی ہاں جن نے موت نو پیدا کیتا، میں ہی ہاں جن نے تانوں زندگی بخشی ہے۔ ہم دیکھ لو دنیا دی فطرت کی ہے، دنیا دا ایک رول کی ہے، دنیا دی اندر اگر بندہ کوئی چیز بناتا ہے نا، کوئی بھی کاریگر مثال میک بنایا ہے یا ایک کیمرہ موبائل کوئی بھی چیز بناتا ہے، اس کاریگر دا ذہن اور سوچ ہے ہوندی ہے کہ میری بنائی چیز ہمیشہ واسطے چل دی رہے، ایدی اندر کوئی نقص نہ ہوئے، ایدی اندر خرابی پیدا نہ ہوئے، میری بنائی چیز جڑی ہے ختم نہ ہوئے۔ اے ہر انسان دی، ہر بندے دی سوچ اور ذہن ہوندا ہے اور خیال ہوندا ہے، اور ہر چیز بنام تو پہلے اس چیز دا ارادہ کردا ہے کیونکہ انہیں خود تیار کیتی ہے، او دے نال انہوں پیار بھی ہوندا ہے، محبت بھی ہوندی ہے۔ یا اس طرح کر کے سمجھ لو وہ اگر بندہ اپنا گھر دا مکان بناوندا ہے نا، مکان تے مکان نو اگر بیٹا گران دی کوشش کرے، اکثر باپ آکھدا ہے بیٹا تیرے علم اندر نہیں، اے مکان میں کتنی محنت نال بنایا ہے اور کیویں راتاں جاگ جاگ کے اور اپنی زندگی دی اندر مشکلات بھاگ کے
کٹ کٹ کے اس مقام نو بنایا ہے. اگر ایدی اندر تو تھوڑا جیا بھی سراخ کرنا ہے اینجی ہے کہ جویں میرے دل اندر سراخ ہو رہے ہے کہ یعنی سوچ اور ذہن کی ہوندا ہے کہ جیڑی میری بنائی چیز ہمیشہ واسطے رہے. لیکن جیڑا خالق اور مالک پورے جہان نو بنانے والا ہے انہیں اللہ نے قرآن دی اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ نے قسمہ اٹھا کے اعلان کیتا. اللہ فرماندے نے والتین والزیتون. اللہ کتے فرماندے نے منو تین دی قسم ہے. اللہ پاک نے 4 قسمہ اٹھائیاں نے. اٹھان تو بعد اس بات دا اعلان کیتا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تقویم. اللہ فرماندے نے انسان نو میں بڑا ہی سونا بنایا ہے. اور یاروں میری اور تواڈی سوچ ہوندی ہے جیڑی چیز اسی اپنے ہاتھ دے نال بنائیے ہمیشہ واسطے قائم رہے, ہمیشہ واسطے قائم رہے, وہ چیز ختم نہ ہوئے. لیکن میرے اللہ فرماندے نے انسان نو میں بڑا ہی سونا بنایا ہے. اللہ فرماندے نے انسان نو میں بڑا ہی حسین بنایا ہے. اور تائیں تے میرے آقا کیا کر دے سمنا اگر کسے دا کالا رنگ ویکھو تے انہوں غلط نہ کیا کرو, کسے دے چہرے اندر نقص دیکھو تے انہوں برا نہ کیا کرو, کیونکہ یہ شکلاں بنان والا آسمان والا خدا ہے. اللہ تو علاوہ اور اس معاملے دے اندر اللہ دا کوئی شریک نہیں. اللہ دی بنائی چیز تے آمین کرنا چاہیے ہے. اور اللہ پاک نے ویکھ لو انسان نو بڑا سونا بنایا, قسمہ اٹھا کے آکھے ہے نال فرمایا میں اپنے ہاتھاں دے نال بنایا ہے. تے نال ہی اللہ جی تسی انسان نو حسین بھی بنایا, ہاتھاں نال بنایا, پھر انہوں ختم کرم دی لوڑ کی ہے, موت نو پیدا کرم دی لوڑ کی ہے. اللہ فرماندے نے میں ویکھنا چاہنا اپنے بندے نو میں زندگی عطا فرمائی ہے. کسے نو زندگی میں 10 سال عطا فرمائی, کسے نو زندگی میں 20 سال عطا فرمائی, کسے نو زندگی میں 30 سال عطا فرمائی, کسے نو زندگی میں 40 سال عطا فرمائی, کسے نو زندگی میں 50 سال عطا فرمائی ہے, کسے نو زندگی میں 60-70 سال عطا فرمائی ہے. میں ویکھنا چاہنا اللہ جی کی دیکھنا چاہندے ہو. فرمایا ایوکم احسن عملا, میں ویکھا انہیں زندگی اندر چنگے کم کیڑے کیتے نے. انہیں دنیا دی اندر اپنی عقل دے نال اپنے سیم دے نال فیصلے کیتے نے, اپنے دل دیاں منیاں نے یا میں رحمان دیاں منیاں نے, اپنے دل دیاں منیاں نے, اپنی برادری دیاں منیاں نے, اپنے رشتہ داراں دیاں منیاں نے, اپنے یاراں دوستاں دیاں منیاں نے, اپنے خاندان دے فرداں دیاں منیاں نے, ماحول دے مطابق زندگی گزاری ہے یا میری من کے تے نیک عمال فرمائے نے. اور نالی پھر اللہ نے اس بات دی طرف اشارہ فرمایا کیونکہ دنیا دی اندر چھیڑا بھی انسان آیا ہے نا, اللہ پاک نے انسان نو 2 رستے دکھائے نے. اللہ فرماندے نے انا ہدینا السبیل اما شاکرا و اما کفورا. اللہ فرماندے نے انسان نو میں 2 راہ دکھا چھڑے نے, ایک سیدھا رستہ بھی دکھایا تے پٹھا راستہ بھی ہو دے سامنے میں, یعنی 2 راہ نے, ایک رستہ رحمان والا ہے, ایک رستہ شیطان والا ہے. اگو انسان دیاں اپنیاں مرضیاں نے جیڑا مرضی رستہ اختیار کر لوے. ہن دنیا دی اتے بندہ رہندا نا, دنیا تے رہندیاں بندہ اس چیز نو سوچدا ہے یار میرا دنیا تے رہن واسطے
واسطے مینوں کیڑی کیڑی چیز دی ضرورت ہے. بندہ سوچدا ہے یار مینوں گڈی چاہیدی ہے, میری زندگی دی ضرورت ہے, میں موٹر سائیکل لے لواں. موٹر سائیکل لئیے سوچدا ہے یار میرے 4-5 بچے ہو گئے نے, ہن میری زندگی دی ضرورت ہے, میں کار لے لواں. کار لے لیندا ہے. بندہ سوچدا ہے یار میرے 2 کمرے نے, میرے بچیاں دے اندر اضافہ ہو گیا ہے, اولاداں جوان ہو گئیاں نے, ہن میں اپنے بچیاں دے 4-5 علیحدہ کمرے بنا دیواں. ہن بندہ 4-5 علیحدہ کمرے بنا دیندا ہے. ہن دنیا تے رہندا ہے نا بندہ, دنیا دے بارے سوچدا ہے. اللہ اکبر. پھر سوچدا ہے یار انہاں بچیاں واسطے کاروبار بھی ہونا چاہیے, انہاں بچیاں دے واسطے کوئی ذریعہ معاش بھی ہونا چاہیے. پھر ایدی عوض اندر آ کے انسان اپنا قدم اٹھاندا ہے, دنیا دی ہرس دے اندر بندہ لگ جاندا ہے. مثال حافظ ابن کثیر نے سمداد نال نقل فرمائی ہے, لکھدے نے ایک بندہ او دے مگر ایک شیر لگ جاندا ہے. شیر کولو اپنی جان بچاوندا دوڑدا جا رہا ہے کہ میں شیر دے شکار تو بچ جاواں. دوڑدا اگے ایک درخت نظر آیا ہے, اور دیکھدا کہ یہ درخت دیاں جڑاں 2 رنگ دے چوہے جڑے نے درخت نو کٹ رہے نے, ایک سیاہ رنگ دا ہے, ایک جیڑا سفید رنگ دا چوہا ہے, اور اس درخت دے اوپر چڑھ جاندے نا. اور انسان جدو درخت تے چڑھے ہے تے سنال ایک گہرا ٹوہے آوے, او دے علم اندر ہے اگر درخت ایدیاں جڑاں کٹیاں گئیاں اس گری اندر گھڑاں گا تے مر جاواں گا. اس شیر نے نہیں چھڑنا, اس گری دی اندر میں گھڑ جانا ہے. اور نالی پھر دیکھ دیں ایک شہد لگ گئے تے شہد نو چوسنا شروع کر دیندا ہے. پھر جدو شہد چوس دے نا او دی ایک لذتی وکھری ہے, او دی ایک مٹھاسی وکھری ہے. پھر شہد چوس دیاں اس قدر او دی اندر مگن ہو جاندا ہے, اونوں ایویں بھول گیا تے درخت دیاں جڑاں کٹیاں جا رہی ہیں, ایویں بھول گیا میرے مگر شیر لگا ہے. اس بات نو بھی بھول گیا کہ ایک سامنے گہرا ٹویا ہے, او دی اندر گھریا تے میرا خاتم ہے. فرمایا جیڑا پیچھے شیر لگ گیا اصل اندر ملک الموت ہے, تے جیڑا درخت دیاں جڑاں کٹ رہے نے سیاہ رنگ تو مراد رات دیاں تاریخیاں نے, رات جیڑی کٹ دی جا رہی ہے. اور جیڑا دوسرا بے کٹ رہے ہے سفید رنگ دا, او دی زندگی دے دن نے. یعنی ایدی زندگی اسی تے سوچنے ہیں ہن 20 سال ہو گئی ہے, ہن 40 سال ہو گئی ہے, ہن 50 سال ہو گئی ہے. اصل اندر دی زندگی دی اندر کمی ہوندی جا رہی ہے. جیڑا گہرا ٹویا ہے او جیڑا ٹویا او دے واسطے قبر بن جائے گا. اس واسطے جیڑا شہد ہے, شہد نو دنیا ہے, دنیا دی مٹھاس ایسی ہے, دنیا دی لذت ایسی ہے, دنیا دی ایک بہار ایسی ہے کہ او دی اندر جدو مصروف ہوئے انہوں قبر بھول گئی. اس انسان نو ملک الموت بھول گیا, اس انسان نو بھول گیا کہ میری زندگی ختم ہوندی جا رہی ہے. اور اللہ نے قرآن اندر سمداد نال اعلان فرمایا کہ میرے بندیا کسے بھلیکھے اندر نہ رہی, میں اللہ دی قدرت تو قربان جاواں. اللہ نے ایک ایک چیز نو واسے بیان فرما چھڑے ہے. اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت, اللہ فرماندے نے ہر چیز ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے. نال فرمایا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا. اللہ فرماندے نے تے دنیا دا ایک رول ہے. بندہ سوچدا ہے میں مکان بنا لیا میریاں کامیابیاں نے, میں دنیا دا مال جمع کر لیا کامیابیاں نے. اللہ فرماندے نے میرے کاغذاں دی اندر کامیاب کیڑا ہے. وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ, اللہ فرماندے نے جدو فوت ہو جانا ہے, جدو موت آنی ہے تے مر جانا ہے. أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ,
قیامت دا دن ہونا ہے، اللہ فرماندے نے پورے پورے بدلے دیتے جان گے، اور جو بھی کیتا ہے جدو دی جزا سزا دیتی جائے گی۔ فمن زحزح عن النار فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ اللہ فرماندے نے او انسان جہنم تو بچ گیا، او دیاں نیکیاں دے اندر اضافہ ہو گیا ہے، بدیاں دے اندر کمیاں ہو گئیاں نے، او بندہ جہنم تو بچ گیا تے جنت دا وارث بن گیا ہے۔ اللہ فرماندے نے فقد فاد، اللہ فرماندے نے اصل اندر او لوگ کامیاب نے تے دنیا کی ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ فرماندے نے دنیا ایک دھوکا تے فریب کھانا ہے۔ دوسرے مقام تے اللہ نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ اللہ فرماندے نے اے دنیا دا جیڑا مال ہے، اے دنیا دا مال تے دنیا دی جیڑی زینت ہے، اللہ پاک نے فرمایا دنیا دا مال دنیا دی زینت ہے، اصل دی اندر باقی کیڑیاں چیزاں رہنیاں نے جدا اللہ دے ہاں درجہ ہے، جدا اللہ دے ہاں مقام ہے۔ اللہ فرماندے نے والباقیات الصالحات خیر عند ربک، اللہ فرماندے نے باقی رہنے نے تے تیرے نیک کمال رہنے نے۔ اللہ دی قسم ہے اج دنیا دی اندر بندہ زندگی دا وقت گزار دے اور سوچ دے میری اولاد دا کچھ بن جائے، سوچ دے میری اولاد دے کچھ معاملات بہتر ہو جانا، پھر بندہ پرہیز نہیں کردا، انسان تو کمیاں ہو جاندیاں نے، کتے انسان حرام مال جمع کر لیندہ ہے، کتے انسان جھوٹ مال کے مال جمع کردہ ہے، اور کفیت تے نقشہ کسی انج کھچی ہے ہوئے جوڑ میاں جوڑ پاویں، ہوئے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، ہوئے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینو قبر وچ پان گے۔ اللہ دی قسم دے نصیباں دے نال قبراں مل دیاں جے۔ آج میں کرونا وائرس دا رولا بنے ہے، دعا کرو اللہ سانو محفوظ فرمائے۔ ڈرامہ نہ سمجھو، ہر انسان نو چاہیدہ احتیاط کرنا۔ ہاں میں سمجھنا کچھ حکومتی پالیسیاں نے، سمجھنا کچھ حکومتی ایسیاں پالیسیاں ہون گیاں جدے ذریعے عوام الناس نو پریشان کیتا جا رہا ہے، اپنے جال دی اندر اکٹھا کیتا جا رہا ہے، یا یہود و انصارہ دیاں سازشاں دے نال لوگاں نو اسلام تو دور کیتا جا رہا ہے۔ لیکن ہر حال اندر اپنے مالک دا در نہ چھڑے آجے، ہر حال اندر اپنے حقیقی مالک نو نہ چھڑے آجے۔ اللہ دی قسم ایسے معاملات سوشل میڈیا پر ہے، مختلف معاملات ساڑھے سامنے نے، کئی لوگ نے جنہاں نو غسل نصیب نہیں ہو رہے، کئی ایسے لوگ نے جنہاں نو کفن نصیب نہیں ہو رہے، کئی ایسے لوگ نے جنہاں نو جنازے نصیب نہیں جنہاں دے ہو رہے، کئی او لوگ نے جنہاں دیاں قبراں تے دعاواں نہیں ہو رہیاں، بندہ ہتھی دفن کر لوے اللہ دی قسم تسلیاں ہو جاندیاں نے، جدوں قبر بھی نصیب نہ ہوئے انسان دا کی بننا ہے، اے چیزاں انسان نو نصیباں نالی مل دیاں نے۔ حالت اور کفیت کی ہے اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، اوے جوڑ میاں جوڑ پاویں لاکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینو قبر وچ پان گے، تیرے پین تے پرا بے کے، تیرے پین تے پرا بے کے کرنگے سلام، تیری بیوی دا نکاح کسے ہور نال پڑھان گے۔
دسنا چاہنا جدوں اے ساواں والی ڈور ٹوٹ جاندی ہے اللہ دی قسم اس وقت انسان نو احساس ہوندا ہے کہ آخرت والیاں منزلاں کیویں دیاں نے اس بات اندر شک نہیں ہر انسان نے اس کائنات تو جانا ہے اگر کوئی بچپن اندر جا رہا ہے تے مالک دیاں مرضیاں نے اے نا اللہ ویسے بھی احساس دلاندے نے اللہ ویسے بھی جھٹکے دے دے کے اپنے بندیاں نو ویکھ دینے کہ میرا بندہ کنہ کو میرے قریب ہے قرآن نے نقشہ کھینچی ہے اللہ فرمان دینے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ فرمان دینے میں اپنی بندیاں دی ازمائش کرنا فرمایا والا نبلونکم بشیء من الخوف اللہ فرمان دینے کتے میں دشمنہ دے خوف تو ازمانا فرمایا کتے مالاں دی میں کمی کر کے ازمانا کدے میں اینا تو اینا دیاں جانا کھو کے ازمانا اللہ دیاں مرضیاں کسے دا بیٹا اٹھا لیا اللہ دیاں مرضیاں کسے دا پوترا اٹھا لیا اللہ دیاں مرضیاں کسے دا دوترا اٹھا لیا اللہ دیاں مرضیاں کسے دی مانو اٹھا لیا میرے مالک دیاں مرضیاں نے اللہ جو چاہے اپنی رضا رب دی رضا تے راضی ہونا چاہیے ہے میرے مالک دیاں مرضیاں نے اپنے بندیاں نو ویکھنا چاہندا ہے نال فرمایا والثمرات اللہ پکے ہوئے پھل جیڑے نے تباہ و برباد کر کے ازماوندا ہے اللہ فرماندے نے انہاں لوکاں واسطے خوشخبریاں ہیں جنہاں صبر دا مظاہرہ کیتا تے زبان تے الفاظ کینے انا للہ و انا الیہ راجعون اللہ فرمان دینے میری رضا تے راضی نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جننے بھی اللہ دے کر دے اندر آئے ہو اللہ جاندہ ہر بندے نال میرا تہاڈے نال کوئی نہ کوئی رشتہ ضرور ہے کتے باپ دی طرفوں رشتہ ہے تے کتے ماں دی طرفوں رشتہ وے باپ دی طرفوں رشتہ ہے تے کتے ماں دی طرفوں رشتہ وے لیکن میں ایک ضرور درخواست کرانگا پہلے نمبر تے جے دنیا تے والے دین حیات نے انہاں دی خدمت اندر کمی نہ کرے آجے اللہ جاندے بیویاں گلاں بھی کر دیا ہوندی ہیں زندگی دے موڑ تے ماپیاں تو انسان ہوندے ناتے کمیاں پیشیاں بھی ہوندی ہیں لیکن اللہ جاندے جدو ماں جا ابو ٹر جانا او دو ساریاں کمیاں ہی بندہ پل جاندہ ہے او دو تے بندہ اے بھی سوچ دے آج کدے میری ماں منو آکھے تے صحیح منو کمی والے پاسے ہی سٹ دوے پر میریاں اکھاں تو بوجھل نہ ہووے میریاں اکھاں تو سیڑتے نہ ہووے لیکن وہ تو کی فائدہ جدوں ہتھوں بندے دے معاملات ہی ختم ہو جامنا ان جیڑی گل میں دسنا چاہنا اس کائنات اندر کسے نہیں رہنا تے کم از کم جدوں اپنے دنیا تو ٹرجن انہاں نو یاد ضرور کریا کرو انہاں نو یاد ضرور رکھیا کرو انہاں نو مختلف شکلوں دی اندر یاد رکھیا کرو اللہ جاندہ کدے کدے جے زندگی دی اندر موقع ملے جنہ دیاں ماواں جاں ابو دنیا تو گئے نے ہاتھ بن کے عرض کرانگا انہ دیاں قبروں تے ضرور جایا کرو آج تسی جاؤ گے تے کل تہاڈی اولاد جائے گی تہاڈی اولاد جائے گی تہاڈے پوترے جائیں گے اگر آج ماں پیاں دیاں قبروں تے نہ گئے کل ساڑھے تے وقت آنا تے کوئی دعا واسطے نہیں آئے گا کیونکہ جدو انسان اس کائنات نو چھڑ دے
ओदा दुनिया नालों ताल्लुक खत्म हो जाता है, ओदा दुनिया नालों मामला मुक जाता है। ना नेकियां अंदर अजाफा हुंदा है, ना बुराइयां अंदर अजाफा हुंदा है। इब्ने माजा दे अंदर हदीस आंदी है, मेरे और तुसां दे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमांदे ने एक बंदा इंज कबर दी अंदर ओदे दर्जात बुलंद हो जाणगे, कबर दी अंदर ओदे दर्जे बुलंद हो जांदे ने ते आखदा अल्लाह मेरा अमाल नामे वाला रजिस्टर ते बंद हो गया है, लेकिन सोनिया मालका मेरा मुकाम किवें वध गया है, मेरियां नेकियां दी अंदर अजाफा किवें हो गया है, मेरियां नेकियां दी अंदर अजाफा किवें होया है। अल्लाह दी कसम मैं ते समझना जिदों दी है हदीस मेरी मां ने सुनी जिंदगी दे हर मोड़ ते एक ही गल कर दी, नमाज पढ़िया करो, नमाज अंदर सुस्ती ना करया करो। कम अज कम जिदों मैं जे तुहाडी जिंदगी च दुनिया तो जावा अल्लाह जानदा है अक्सर दुआ अंदर एक ही गल करी दी सी, अल्लाह सोनिया मेरी जिंदगी दी अंदर मेरी मां दुनिया तो ना जाए, मेरी जिंदगी दी अंदर मेरा बाप दुनिया तो ना जाए, सदमा बर्दाश्त नहीं होना। वाकयातन बड़ा गहरा सदमा है, बड़ी गहरी चोट है, लेकिन अल्लाह असी तेरी रजा ते राजी हां, अल्लाह असी तेरी रजा ते राजियां। एक ही दिल अंदर तमन्ना रही, एक ही दिल अंदर ख्वाहिश रही। बुजुर्गां भी अक्सर अब्बू नू भी क्या कर दी अपने अब्बू दी कबर ते जाया करो, तुसी जाओगे ते तुहानू देख के तुहाडे बच्चे भी कब्रिस्तान दा रुख करनगे। नाल आखिया कर दी अपने पुत्रां नू आखी मेरी कबर ते जरूर आवन। मेरे भाई भी आए ने जुमे दे अंदर, बरादराना तौर ते दावत दियांगा, मेरे अंदर आप हजारा कमियां, हजारा खतावा, हजार मरतबा दीन तो दूरियां, मैं बरादराना तौर ते कवांगा मां दी जेड़ी दिली असल ख्वाहिशी इस ख्वाहिश नू जरूर पानी दे आजे, नमाज ना जिंदगी दे किसे मोड़ ते छड़े आजे। अगर जे तुहानू अल्लाह मौका दवे कबर ते जाके कम अज कम किसे ना किसे दिन जरूर दुआ करे आजे, क्योंकि मैं नस्ल इसन की है, मैं नस्ल वजह की है। अगर बंदा वैसे दुआ करे ना करे, लेकिन नमाज एक ऐसी चीज है जिदी अंदर अम्मी लई भी दुआ हुंदी है, जिदी अंदर अब्बू लई भी दुआ हुंदी है। किथे लिखी है? अल्लाह फरमांदे ने रब्बना गफिरली वाली वाली दैया वालिल मुमिनीना यौम यकुमुल हिसाब। ए नमाज दी अंदर अल्फाज मौजूद ने। मोड़ ते एक बंदा ओदी वालदा दुनिया तो चली गई, साडे मोड़ इमनाबाद दे साथी ओदे कोल हाज़र होए ते जाके आखन लगे जो रब दी रजा है ते देख के दीनदार लोगां नू साथी आलमे दीन ने आंदा हजरत साहब नमाज ते अगे भी पढ़ी दी सी, लेकिन अज मैं फजर दी नमाज पढ़ी है ते मैनू पता लगा बे इन्ना कलमियां दा दर्जा की है। अगे भी मैं पढ़ना सा रब्बना गफिरली वाली वाली दैया वालिल मुमिनीना यौम यकुमुल हिसाब की माने रब्बना गफिरली वाली वाली दैया, अल्लाह मेरे मापियां नू माफ फरमा, अल्लाह मेरे मापियां ते रहमत फरमा, अल्लाह अपना फजल फरमा, अल्लाह अपना करम फरमा। कहंदा अगे मैं बड़ी दफा पढ़िया लेकिन कदे मैनू इन्ना जुमलियां दा एहसास ना होया, लेकिन जदों मैं अज पढ़िया ते मेरियां चीकां निकल गईयां। एवें नहीं अल्लाह दे नबी आखिरी अल्फाज दुनिया तो जा रहे ने, मौत दी कशमकश अंदर ने, उदों भी कह रहे ने अस्सला अस्सला
الصلاۃ وما ملکت ایمانکم، نماز دا خیال کریا جے، غلاماں دا خیال کریا جے۔ دسنا کی چاہنا میرے آقا فرماندے نے قبر دے اندر درجات بلند ہو گئے، آندہ اللہ میرا اعمال نامے والا رجسٹر تے بند ہو گیا ہے، ہن سونے اعمال کا میرا مقام کیویں بلند ہویا ہے، میرے درجات کیویں بلند ہو گئے نے، میرے مقام اندر اضافہ کیویں ہو گیا ہے۔ میرے آقا فرماندے نے، سونے پیغمبر فرماندے نے کہ اللہ پاک دی طرفوں آواز آئے گی، اے میرے بندیا تیری اولاد دنیا تے موجود سی، انہیں دنیا تے رہ کے منو یاد کیتا ہے، میں تیرے قبر اندر درجیاں نو بلند فرما چھڑے ہے۔ اینو اللہ دے نبی نے صدقہ جاریہ آکھے ہے، اللہ دی قسم کل ساتے نام بھی دے وے جڑے شریعت تو ثابت نہیں، پتر ویسے نماز پڑھ دے، تھی نماز پڑھ دیئے، قرآن دیاں تلاوتاں کر دینے، ماں ٹر گئی ہے، باپ ٹر گیا، اللہ انہاں نو قبر اندر ثواب عطا فرما دینے۔ حافظ صاحبی تفسیر ابن کثیر دی اندر لکھ دینے، تفسیر کبیر دی اندر بات موجود ہے، تفسیر کبیر دی اندر نا حضرت عیسیٰ علیہ السلام جا رہے نے، دیکھیا رستے دی اندر ایک قبر ہے تے قبر دی اندر اگ دا عذاب ہو رہا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے، سونے مالکا اگ دا عذاب ہو رہا ہے، کی وجہ تے کی معاملہ ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام گزر جاندے نے، اے موجدہ جدو واپس آئے نے، آ کے دیکھیا پھر دیکھ دینے ہن اگ دا عذاب نہیں ہو رہا۔ میرے آقا فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام اللہ کے التجا کر دینے، سونے مالکا اگ دا عذاب ہو رہا سی لیکن ہن اگ دا عذاب ختم ہو گیا ہے، آخر ایدی حکمت کی ہے، ایدی وجہ کی ہے؟ میرے آقا فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ فرماندے نے، اے میرے ابن نبیہ جدوں ہو رہا سی عذاب میں تے اودوں بھی تینوں نہیں دسیا کہ ایدہ عیب کی ہے، ایدہ جرم کی ہے، ایدی خطا کی ہے، ہن میں عذاب نو دور کر چھڑے تے ہن میں کیویں دس دیواں؟ ہاں میں ایک گل دس دینا، عذاب ایدہ دور کیوں ہویا ہے؟ ایدہ بیٹا دنیا تے سی، ایدی بیوی امید اندر میں انہوں بیٹا عطا فرمایا، انہیں اپنے پتر نو پڑھایا، انہیں دنیا تے منو یاد کیتا، میں قبر وچ ایدے باپ تو عذاب نو دور کر چھڑیا۔ اس واسطے جدہ بھی دنیا تو جائے کم از کم انہاں نو یاد رکھنا ضروری ہے۔ آؤ ذرا دوسری بات تے غور کرے آجے، حدیث مشکات دی اندر آندی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے کہ جدو جمعہ دا دن ہوئے، فرمایا جدی امی دنیا تو چلی جائے، ابو دنیا تو چلے جان یا دونوں دنیا تو چلے جان، آقا علیہ السلام فرماندے نے، سونے پیغمبر فرماندے نے کہ کم از کم جدو 8 دن بعد جمعہ دا دن آندا ہے، اولاد دا حق وے کے قبر تے جا کے اپنی ماں لئی دعا کرن، اولاد دا حق وے اپنے باپ لئی دعا کرن، لیکن اج تے اللہ جاندا عجیب کہانی ہے، عجیب کیفیت، عجیب صورتحال بن گئی ہے۔ اللہ دی قسم ایسے کئی میں ساتھی ویکھے نے کئیاں علاقیاں دی اندر جنہاں دے ماں پہ دنیا تو گئے نے، اینا بھی علم نہیں کہ امی ابو دی قبر کتھے وے۔ پھر آگ دے کی نے جی انہاں دی قبر دی نشانی رکھن واسطے قبر دے اوپر تختی لگا دیتی جائے، او دیتے لکھیا جائے فلان دا بیٹا فلان ہے۔ اللہ دی قسم دے ایسی اپنی سوچ اور عقل دے نال کرنے قبر تے لکھائی کرم تو میرے آقا نے منع فرمایا ہے۔ اسی اس واسطے کم کرنے یاد روے
تے جے بندہ ویسے ہی قبرستانہ دا رخ رکھے تے قبراں ویسے ہی یاد رہن گیاں۔ میں تے اکثر جگہ تے کیا کرنا کہ جدوں باپ اپنے پتر نو لے کے اپنے باپ دی قبر تے جائے گا، پتر اپنے باپ کو لو سوال کرے گا ابا جی مینوں کدی قبر تے لے کے آئے ہو؟ باپ کہے گا بیٹا اے قبر جیڑی ہے تیرے دادے تے میرے ابو دی قبر ہے، اے قبر تیری دادی تے میری امی دی قبر ہے۔ اللہ دی قسم ہے پھر ایسا اس بچے دا ذہن بنے گا، ایسا ذہن دا فٹ ہوئے گا کہ جدو تو دنیا تو جائیں گا تیرا بیٹا تیری طرح تیرے پوترے نو لے کے قبرستان دا رخ کرے گا۔ پھر جیڑا سوال ابو تو کیتا ہے وہی سوال تیرا پوترا تیرے بیٹے تو کرے گا، آکے گا ابا جی کدی قبر ہے؟ ہفتے بعد آم دے ہو، روزانہ آم دے ہو، دوجے دن آم دے ہو، تیجے دن آم دے ہو، تے تیرے بیٹے دیاں اکھاں چ آنسو آ جان گے، رو پوے گا کہے گا پترا جیڑا تو آج میرے کولو سوال کیتا ہے اے سوال میں بھی اپنے بیٹے دے اپنے ابو دے کولو کیتا سی، اے سوال میں بھی اپنے باپ کولو کیتا سی، اے جڑی قبر تیرے دادے تے میرے ابو دیا، اے قبر تیری دادی تے میری امی دی قبر ہے۔ او یارو آؤ جنہ ماپیاں نے دکھ تکلیفاں دا سامنا کر کے توہانوں پڑھایا لکھایا ہے، جنہ ماپیاں مشکلات دا سامنا کیتا ہے، او میں کہنا جے نہیں پڑھایا تے پھر بھی اگر جے تینوں اچھے کاروبار کر کے نہیں دیتے تے پھر بھی او بھی گل بجائے، لیکن اللہ دی قسم شکر کریا کر کچھ بھی نہیں تینوں ایک مقام تے بنا کے دے چھڑے ہے۔ پوچھو نہ لوکاں کولو جنہ کول رہن واسطے کمرے کوئی نہیں، پوچھو نہ کول جنہ کول رہن واسطے مکان کوئی نہیں، اور میں کہنا جے مکان بھی نہیں تے کم از کم انہا ہی سوچ لیا کر جیڑے باپ نے جیڑی ماں نے دن رات دیاں محنتاں کر کے تینوں پالے ہے او دی قدر تے ذرا کر کے ویکھنا، کم از کم اپنے قیمتی وقت دے وچوں ہاں میں مننا بندہ آکھدا ہے میں اپنی اولاد اندر بڑا بیزی ہاں، اپنے کاروبار اندر بڑا مصروف ہاں، میں دنیا دے معاملے دی اندر بڑا بیزی ہاں، لیکن جی اللہ توفیق دوے تے کدے کدے دو بول اپنی زبان تو بول دیا کر ربی رحمہما کما ربیانی صغیرا، کدے کدے اے بول بولیا کر کیونکہ جیسی کرنی ویسی برنی، جیسی کرنی ویسی برنی، نہ مانے تو کر کے دیکھ دوزخ بھی ہے جنت بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ۔ قصہ مختصر سو رساتے سرے تے گنڈ گل مکدی مقاماں او ویرہ اس کائنات اندر صدا نہیں رہنا، سب تو پہلے نمبر تے نیکی کریا کر جیڑی نیکی تیرے کم آنی ہے۔ محدثین دیاں زندگیاں پڑھ کے ویکو اللہ جام دے 6 مہینے اللہ کو لوں دعاواں کر دے اللہ ساڑی زندگی دی اندر رمضان آ جائے، اللہ ساڑی زندگی دی اندر رمضان آ جاوے، 1-2 دن نہیں 3-4 دن نہیں 5-10 دن نہیں 6 مہینے دعاواں کر دے، اور اللہ جان دے میں بھی اپنے مالک دا شکریہ ادا کرنا۔ اے رمضان دا مہینہ میری والدہ نے اچھا گزارے ہے، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے جس شخص دیاں 3 شہادتاں اچھیاں مل جان، حدیث صحیح المسلم دی اندر ہے، جس انسان دیاں 3 شہادتاں اچھیاں مل جاننا اللہ پاک انہوں معاف کر دیندے نے، اللہ نو جنم دا داخلہ عطا کر دیندے نے۔ اللہ جان دا مدرسے دی اندر پڑھیا، مسجد دی اندر امام خطیب ہیاں، لیکن شاید نہ قرآن میں بھی نہ پڑھدا ہوں جنہ رمضان اندر نہ
हक अदा कीता। मैं कोई वडियाई नहीं करना चाहता, सिर्फ मैं दसना चाहना कि अपने मालक नू याद कर लो, कोई पता नहीं किदों दुनिया तो चले आ जाना है। फिर जिदों ने की कर लैनी है फिर की करना है। जेड़ा मुहद्दिसीन दा तरीका हुंदा 6 महीने दुआ कर दे अल्लाह रोजे आ जान, जिंदगी दी अंदर रोजे आ जान। जिदों रमजान आ जांदा फिर अपने मालक नू याद कर दे, रो रो के याद कर दे। किते क़याम दी शक्ल अंदर, किते कुरान पढ़न दी शक्ल अंदर, किते सजदियां दी शक्ल अंदर, किते रोज़ियां दी शक्ल अंदर। फिर जिदों रमजान गुजर जांदा फिर 6 महीने अल्लाह कोलों दुआ कर दे, अल्लाह साडे रोजे कबूल फरमाई। रोजे रखना बड़ी गल नहीं, नमाज़ां पढ़नियां बड़ी गल नहीं, कुरान पढ़ना बड़ी गल नहीं, बड़ी गल है कि अल्लाह नेकी नू कबूल कर लवे। 6 महीने दुआ कर दे अल्लाह साडे रोजे कबूल करी, साडे क़याम कबूल करी, साडियां तराबियां पढ़ियां कबूल करी, साडा सुनिया कुरान कबूल करी, साडियां कीतियां करवाइयां अफ्तारियां सहरियां कबूल करी। फिर नमाज पढ़ दे ते नमाज के बारे दुआ कर दे अल्लाह कबूल करी। अगर तजर्बा करना होए, तजर्बा करना होए नमाज कबूल होइए ते नहीं, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया है। आप फरमांदे ने मुहद्दिसीन या सहाबाई कराम जेड़े ने, सहाबाई कराम देख दे के साडी नमाज कबूल होइए ते नहीं, वो किवें तजर्बा कर दे। मेरे आका फरमांदे ने एक बंदा नमाज पढ़दा, क्योंकि कुरान च फरमाया अल्लाह फरमांदे ने इन्नस्सलाता तनहा अनिल फहशा वल मुनकर वला ज़िक्रुल्लाहि अकबर वल्लाहु यअलमु मा तसनाऊन। अल्लाह फरमांदे ने नमाज बेहयाई ते बुरियां कम्मां तो रोक दिए। हुण एक बंदा नमाज पढ़दा है, झूठ भी बोलदा है, बंदा नमाज पढ़दा है, गलत हरकतां भी करदा है, बंदा नमाज पढ़दा है, बेईमानियां करदा है। मेरे आका फरमांदे ने तजर्बा करना होवे नमाज कबूल होइए ते नहीं, बंदे नमाज पढ़िए फजर दी, नमाज पढ़िए जोहर दी, नमाज पढ़िए असर दी, नमाज पढ़िए मगरब ईशा दी, जेड़ी भी नमाज पढ़िए और नमाज पढ़ के मस्जिद तो बाहर निकले है, ओदे सामने बुराई आ गई है, इतने वसैल है ने और बंदा गुनाह कर सकता है। लोकां दियां अखां तो बोझल है, लोग देख भी नहीं रहे, गुनाह बंदा कर भी सकता है। लेकिन आका फरमांदे ने नमाज ओनू झंझूर दी है, नमाज ओनू हिलांदी है, नमाज ओनू नादम ते शर्मिंदियां कर दी है। ओए हुनी मैनू अदा कीता ही ते हुन रब दियां नाफरमानियां कर लगा। आका फरमांदे ने तजर्बा करना होवे नमाज पढ़ के बंदा बाहर निकले है, अगों देखदा बुराई सामने में, हाथ नाल मैं गुनाह कर सकना, ज़बान नाल खता कर सकना, कन्नां नाल बुराई कर सकना, पैरां नाल चल के गुनाह वाल जा सकना, अपने दिमाग ते दिल अंदर लिया के बुरे ख्याल गुनाह कर सकना। आका फरमांदे ने नमाज ओनू गुनाह तो रोक देंदी है, समझ ले ओदी नमाज नू अल्लाह ने कबूल कर लिया है। अगर बंदे नमाज पढ़िए शिरक भी कर रहे है, बिदात भी कर रहे है, गलत हरकतां भी कर रहे है, सोच लवे मेरी नमाज अंदर नक्स आ गया है, अपने रब नू राजी करिए ताकि नमाज क्लियर होए। नमाज बुरिया कम्मा तो रोक के रख देंदी है। इस वास्ते मस्जिद बनाई जे बड़े शौक नाल, बड़े ज़ौक नाल, बड़ी मोहब्बत नाल, बड़ी लगन नाल। मैं शुरू तो जानना छोटा जिहा सा, चंद साथी हाजी साहब दीगर इक्का दुक्का इन्हां दे नाल लगे। जदों मस्जिद तो निकालिया गया अल्लाह पाक से दवे मिस्त्री मंजूर उन्हां दी जेड़ी जगह को नमा
काफ़ी अरसा उस जगह ते नमाज पढ़ते रहे, अल्लाह कोलों दुआ करते रहे, माल का मस्जिद वास्ते जगह दे दे, मस्जिद वास्ते जगह दे दे। बजुर्गां दुआवां कीतियां, मैनू याद है मेरी मां भी बड़ियां दुआवां करदी रही, अल्लाह मस्जिद दे दे। बड़ियां कोशिशां सानू भी कहना, ई दानी कुछ देवो, कारी नू कुछ देवो, मस्जिद अंदर गमी आई है, खुशी आई है, हिस्सा पाओ मस्जिद दे अंदर। तुहाडा ते कुछ बनना या नहीं बनना, लेकिन अल्लाह दा घर बन जाए। जिन्नियां मेहनतां दे नाल, जिन्ने दुख दे नाल, जिन्नियां परेशानियां दे नाल जेड़ा जज्बा लैके उठे सो, अज अल्लाह जानदा तुहाडे चो ते मेरे चो जज्बा खत्म हो गया है। आज जो जज्बा खत्म हो गया है, मैं अज अल्लाह दे घर अंदर वादा करना, इंशाअल्लाह जेड़ा जज्बा ही पहला साडे बड़ियां दा, मैं इंशाअल्लाह ओदे ते पूरा उतरांगा इंशाअल्लाह। उम्मीद है मेरे वीर भी, मेरे भाई भी पूरा उतरनगे। अल्लाह जानदा है, अगर कोई मस्जिद दे नाल 1 रुपये दा तावन करे, असी अपनी तरफों करिए ना करिए, असी मां वालों 1000 देन लई तैयार हां। 1 नहीं 2 नहीं, थोड़ी जी हिम्मत करो। अल्लाह ने कुरान अंदर फरमाया है, कम मिन फियतिन गलीलतन गलबत फियतन कसीरतन बिइज़्निल्लाह। अल्लाह फरमांदे ने मैं थोड़ियां नू बहुतियां ते गालिब करना। ओदी मेन रीजन की हुंदी है, निजतां साफ हुंदियां ने, दिल साफ हुंदे ने। ओए असी रिश्तेदार भी एकां किवें आपस तो जुदा हो सकने आ? केड़ा रिश्ता नहीं, साडा खूनी रिश्ता है, बड़े करीबियां, इतने करीबी होने दे बावजूद असी दूर हां। ओदा नुकसान दीन दे मामले च भी नजर आ रहा है। मस्जिद ते बन गई है, आबाद नहीं, मस्जिद ते बन गई है, नमाज़ां दा एहतमाम सही मानियां दे अंदर नहीं, मस्जिद ते बन गई है, अज़ानां दा एहतमाम सही मानियां दे अंदर नहीं। ओ यारो कादा फायदा इस माल दा, कादा फायदा इस माल दा, जिदों दुनिया तो जाना है दुनिया ते रह जाना है, दुनिया तो जाना है ते दुनिया ते छड़ जाना है। अल्लाह ने यही किया ना, अल मालु वल बनून जीनतुल हयात दुनिया, ऐ आखिया ना दुनिया दी जीनत है, दुनिया दा माल दुनिया दी जीनत है। वल बाकियातु सालिहा, जेड़ा बाकी रहना नेक माल रहने ने। ओए अल्लाह जानदा है, अगर रब दे घर दा ख्याल ना करांगे, पैसे फिर भी निकलने ने। किवें निकलने ने? किते बीमारी दी शक्ल अंदर, किते बेटा बीमार हो गया, किते बंदा आप बीमार हो गया, किते बीवी बीमार हो गई, किते हादसा हो गया, किते कोई मामला, किते कोई मामला। कम अज कम सोच लवो, कम अज कम ज्यादा नहीं, हर जुम्मे जे ज्यादा नहीं दे सकते, 500 जरूर मस्जिद अंदर दइए, कम अज कम 500। इतने भी वसैल नहीं ते जुमे वाले दिन कम अज कम असी सारे 100 दी दईए ते किथे कहानी पहुंच दी है। आ जिन्ने भी असी आए हाँ सारे जने पुत्र भी ऐ ना सोचिया करो अबू ने दे छड़िया ते मेरी खैर है, प्यो ना सोचे पुत्र ने दे दिता ते मेरी खैर है। मरना पुत्र भी है, मरना बाप भी है, मरना मां भी है। सारे ने इस कायनात नू छड़ना है, हर बंदे ने इस कायनात तो जाना है। अपने वास्ते भी सोचो, अपने बड़ियां ली सोचो, मापियां ली सोचो। कोशिश करो मेरी आमदनी हफ्ते दी किन्नी है, मिसाल दे तौर ते 5000 मैं हफ्ता कमाना। लॉकडाउन दे वजह तो हफ्तियां दे हफ्ते दिहाड़ियां टुटियां। समझ लो कि एक दिहाड़ी हफ्ते दी मस्जिद दे नां दी है। समझ लो अद्धी दिहाड़ी मेरी हफ्ते दे विचों, अद्धी दिहाड़ी यानी कि महीने दियां 2 दिहाड़ियां मस्जिद दे नां दियां ने जड़ी जगह लई है। मैं ओदी अंदर पैसे पाने ने, मैं दुनिया तो जावां मस्जिद पीछे बन जाएगी। ऐ नेकी हमेशा वास्ते रहने वाली है। जेड़ा बंदा अपने हत्थी मस्जिद बना जांदा है, अपने हत्थी कोई ऐसा काम कर जांदा है, मिसाल दे तौर ते कुरान लैके दे दिता है, हदीस की किताब लैके दे दी है, दीन
دین پڑھا دیتا بے جنی دیر تک وہ سلسلہ چلدا رہنا ہے قبر اندر انہوں او دا ثواب ہی ہوندا رہنا ہے کی خیال ہے دیو کرو گے نا انشاءاللہ پورے مہینے دے اندر اگر بندہ 2 دیہاڑیاں فکس کر لے اللہ دی قسم گھاٹا نہیں پیندا ویسے بھی تے بندے دی دیہاڑی ٹوٹی جاندی ہے معاملات بن جاندے نے اے حالات اے کفیت اگر دین دے معاملے دے اندر ساڈے اندر کمزوری آئی ہے کیوں آئی ہے ساڈے ایمان اندر کمی آ گئی ہے ایمان دے اسی کھوکھلے ہو گئے ہاں ایمان اندر کمی آئی مسجد بے آباد ہے رب نال اج تو بعد وعدہ کرو نماز نہیں چھڈاں گے ادیوں زیادہ چپ نماز نہیں چھڑنی انشاءاللہ نماز نہیں چھڑنی اللہ جاندا ہے جدوں کوئی دنیا تو جائے نا ادو پتہ لگے گا تانوں کہ کس بھاو ویکھدی ہے قبر دے منظر کیسے قبر دے حالات کیسے میرے عثمان جڑے ہے ہی بخشے ہوئے نے وہ بھی جدوں قبر ویکھ دے تے رون لگ پیندے آکھ دے ساتھی پوچھ دے نے سرکار حشر دا ذکر ہوئے نہیں روندے حوض کوثر دا ذکر ہوئے پل صراط دا ذکر ہوئے تے روندے نہیں تے حضرت عثمان فرماندے نے پوچھن والے ہو پروانے ہو تے ساتھیو اصل معاملہ ہے وے اتے سارے کٹھیاں ہونا ہے جدو قبر اندر ہونا ہے عثمان کلی جان نے ہونا ہے پتہ نہیں کی بنے گا اور اللہ جاندا ہے مختلف جدن دا میرا معاملہ بنے ہیں ساڈا مسئلہ بنے ہیں والدہ دا صبر تے رب دے ہی دیندا ہے صبر تے آ ہی جاندا ہے دنیا تے رہن واسطے زندگی دا وقت تے بندہ گزار ہی لیندا ہے لیکن اللہ دی قسم جدوں کھانا کھان لگیے تے یاد ہوندا ہے پتہ نہیں قبر چ کی منظر ہونگے قبر چ کی حالات ہونگے اور جدوں اے ذہن دے اندر خیال ہوندا ہے نا اللہ جاندا ہے پانی دا کٹ بھی نہیں لنگدا کہ یا اللہ قبر والیاں منزلاں بڑیاں مشکل نے قبر والے حالات بڑے مشکل نے میرے پیارے ہو تواڈے بھی تے دنیا تو گئے نے ماں دنیا تو گئی ہے جا ابو دنیا تو گئے نے دادا دنیا تو گیا ہے نانا دنیا تو گیا ہے کوئی بھی دنیا تو گیا ہے کدے انہاں واسطے سوچیا کر کہ انہاں دے قبر اندر کی حالات ہونگے او بچارے دنیا تے وقت اچھا برا جمے بھی سی گزار کے ٹر گئے اج ساڈی ذمہ داری ہے انہاں نو یاد رکھیے تاکہ قبراں جنت دا باغ بن جان جنت دا بغیچہ بن جان اللہ کو خصوصی طور تے دعا فرماؤ اللہ جتنے بھی دنیا تو چلے گئے سب دیاں قبراں نو جنت دا باغ بنائے بالخصوص میری امی دی قبر نو بھی اللہ جنت دا باغ بنائے دنیا تے جڑے حیات نے اللہ بیماراں نو شفاواں عطا فرمائے اور خصوصی دعا کرو اللہ سب نو صحت والی ایمان والی نیک لمبی زندگی عطا فرمائے اللہ میرے والد صاحب نو بھی صبر بھی ایمان والی صحت والی لمبی زندگی عطا فرمائے اور جس طرح پائی سجاد سکندر انہاں دے ماموں وہ بھی دنیا تو چلے گئے دعا فرماؤ اللہ انہاں دی بھی قبر نو جنت دا باغ بنائے اور بڑی دنیا اس وقت ہے بخار دی لپیٹ اندر اس وبا دی لپیٹ اندر ہے دعا کرو اللہ انہاں نو بچائے تے جڑے بچے نے اللہ انہاں نو محفوظ فرمائے اللہ انہاں تے رحمت فرمائے جتنے بھی آئے ہو اللہ تواڈے ساریاں تے فضل تے اپنی رحمت فرمائے اور میری ماں دیاں خونی رشتے 2 ہی رہ گئے نے دعا کرے آجے اللہ میرے ماموں نو میری خالہ نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ جہاں دے دیکھی دے یاد آج جمعہ سی نہیں سی صبر ہو رہا سارے پائی تسلیاں دین دے سن پہنا تسلیاں دین دیاں سن لیکن اصل بات کی سی کہ ہر جمعے جتھے بھی ہوئی دا سی فون کر کے کہی دا سی امی دعا کرے آجے جمعہ پڑھانا تے آج گھر اندر نظر نہیں آئے بے ساگتا انسان دیاں کھجا سوا جاندے نے اللہ انہاں دیاں آخرت دیاں منزلہ آسان فرمائے جو دنیا تے حیات اللہ انہاں تے رحمت فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین